کونین دے والی صلی اللہ علیہ وسلم شب معراج کرنے واسطے آسمان دی بلندیاں تے گئے. یاد رکھیے گا کہ میرے نبی دا جانا بھی معجزہ ہے مگر حضور دا آنا بھی معجزہ ہے. اللہ دے نبی حضرت ادریس علیہ السلام آسمان دی سیر کرنے واسطے گئے. اللہ نے ہر نبی نو معراج کرائی. حضرت ادریس علیہ السلام بھی گئے, آسمان دی سیر کی تھی. وَرَفَعْنَاهُ مَكَانًا عَلِيًّا. مگر جب جنت دے باہر گئے تو آپ نے جنت سے جھاتی مار کے ویکھیا تے عرض کی تھی یا اللہ یہ کیڑا باغ ہے؟ فرمایا اے جنت ہے. عرض کی تھی میں نے جنت دی سیر کراؤ. رب العزت نے ارشاد فرمایا کہ جب تک کملی والے جنت سے نہ آ جان کوئی نبی بھی جنت سے نہیں جا سکتا. جب تک مصطفیٰ دے غلام جنت نہ آ جان ہر امت تے اتنی دیر جنت حرام ہے. عرض کی تھی یا اللہ جنت جان دی شرط کی ہے. اللہ فرمایا مر کے زندہ ہونا. جنت دے دروازے چی عرض کر دنی یا اللہ اسرائیل نو ذرا کہہ کہ میری روح قبض کرے. اللہ نے روح قبض کروائی تو دوبارہ روح ڈالی گئی تے عرض کی تھی جنت جان دی شرط ہے کہ انسان مر کے دوبارہ زندہ ہوئے. مر کے زندہ ہو گیا ہن میں نے جنت بھیجو. اللہ نے فرمایا تسی جنت نہیں جا سکتے کیونکہ کملی والے تو پہلے کوئی نبی بھی جنت نہیں جا سکتا. جھاتی مار کے تے عرض کی تھی پھر اندر اے فرشتے اے حوراں اے غلمان کی بھی کر دن. اللہ نے فرمایا اے تا کملی والے تے انہاں دی امت دے نوکر بن کے پہ بس دینے. انہاں نے خدمتاں کرنیاں نہ انہاں دیاں. ادریس علیہ السلام نے عرض کی تھی یا اللہ پھر میں نے جنت چی رکھ لے پاویں محمد دا نوکر بنا کے رکھ لے. وہ جنت گئے تے مڑ واپس ہی نہیں آئے, اتھے ہی رہ گئے. ایدہ مطلب ہے کہ ادریس علیہ السلام ہیں نبی پر جنت دا نظارہ وے کہ امت نو بھول گئے تے اتھے ہی رہ گئے. پرواہ مدینے دیا تاج دارہ میں تیری معراج تو صدقے جاواں رب دا جمال ویکھ کے تے رج رج کے ویکھ کے آکھا اجازت ہوئے تے میں واپس جاواں. اللہ فرمایا سونیاں نو دوسرے نبی تے جنت ویکھ کے نہیں گئے تو مینوں ویکھ کے جا رہے ہیں. عرض کی تھی یا اللہ میں ستے چھڑ آیا جو نہ دی آنکھ میرے جاؤں تو پہلے کھل گئی کہ میں نے اپنے وچ نہ پایا تے قدر میرے غلامہ دا دل نہ ٹوٹ جاوے. تو کون ہے اندے والی صلی اللہ علیہ وسلم لا مکان تے خدا دی زیارت تو بعد واپس آگئے. ایدہ مطلب ہے کہ کملی والے دا جانا بھی معجزہ ہے پر کملی والے دا آنا بھی معجزہ ہے. سرکار دو عالم رب دا دیدار کر کے واپس آگئے. قرآن مجید دا اجازت ہے کہ اللہ کریم ہر چیز نو قرآن چ بیان کردا کل فی فلک یسبحون. قرآن مجید دی ایک آیت چ ستارے دی سیدھی چال دا بھی ذکر ہے تے الٹی چال دا بھی ذکر ہے. قرآن دا اجازت اللہ نے ہر چیز کلن فی کتاب مبین سارا کچھ قرآن چ بیان کیتا. اس آیت مبارکہ چ اللہ نے محبوب دے جان دا بھی ذکر کیتا تے حضور دے آن دا بھی ذکر فرمایا. علماء فرماتے نے ون نجم تو مراد بلندی یہ تے بلندی تو مراد معراج مصطفیٰ ہے. ہوا تو مراد زمین وال اترنا. اللہ نے فرمایا اے میرے ستارے محمد منو تیرے معراج تے جاون دی بھی قسم ہے تے معراج تو آون دی بھی قسم ہے. ایک آیت ہے اللہ نے جانا تے آنا بیان کر دیتا. اج میرا دل کردا میں تانوں نبی پاک دی معراج تو واپسی سناواں. جانا تے تسی روز ہی سن دے ہو, اج میں حضور دا آنا سناواں کیونکہ جانا بھی معجزہ ہے تے آنا بھی معجزہ ہے. بھائی کوئی اپنے گھر جاوے تے کمال نہیں. او جتھے سرکار گئے تے ہے ہی میرے نبی دا گھر. پر کملی والے دا کون ہے دے والی دا اپنی امت نال پیار ویکھ لو. وہ ہر عالم کی رحمت تھے کسی عالم میں رہ جاتے. یہ ان کی مہربانی ہے کہ یہ عالم پسند آیا. کملی والے دی مہربانی سارے او نورانی مخلوقات نے چھوڑ کے انہا خاکیاں تے گناہگارہ جا کے وسنا میرے ماہی نے قبول فرما رہا. تو حضور دا آنا معجزہ ہے. تو آج میرا دل ہے کہ حضور دے آمن دا ذکر کریے. کون ہے دے والی معراج تے گئے کیویں تے آئے کیویں میں مختصر انشاءاللہ عرض کرنا ہے. قرآن پڑھا بھائی سبحان اللہ بولو گے. میں نے لگے کہ میں فیصلہ بات بیٹھا. کوئی زور نہیں لگا رہے تسی زور لگاؤ. اے بکلاں کھولو تے نال دے بیلی دا ہاتھ چکو اینی اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے. سٹیج والے انہاں کولو صحیح نہیں بولیا جا رہے تسی بولو بلا سبحان اللہ. وانو اچھا اس آواز تے بٹھایا کہ تسی اچھی سبحان اللہ آکھو گے بھائی. یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اس سال اپنی امین الحج کر کے آوے.
رمضان شریف آن والا ہے جڑا اس تو اچھا بولے سارا ٹبر رمضان شریف مدینے گزار کے آوے یا اللہ جڑا اس تو اچھا بولے اج رات سوئیں تے خواب وچ کملی والا آ پاوے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے ہن کم ایتھے رکھیا جی اللہ نے رجا فرمایا بکذالک نری ابراہیم ملکوت السماوات یکون المؤمنین اللہ دے نبی ابراہیم پتھر تے بیٹھ کے آسمان ول جا رہے اللہ دے نبی نے بلندی تے جا کے زمین ول ویکھیا ایک انسان گناہ پہ کردا ہے ارد کی دیا لینو مار دیو مر گیا اڑا جا مزید بلندی تے گئے ایک اور انسان گناہ کردا ویکھیا ارد کی دیا لینو میں مار دے مر گیا اڑا جا مزید بلندی تے زمین ول ویکھیا ایک انسان گناہ کردا ویکھیا ارد کی دیا لینو میں مار دے اللہ نے بندہ ابراہیم پہ اتر جا عرض کی تھی آدم معراج کرانا رہے فرمایا معراج کرانا رہے گناہ کروائی جا رہے ہیں ایک میرا کملی والا معراج کرانا بیرا کیونکہ گناہگار کروائی جا رہے ہیں انہیں بچائی جانے بچائی جانے فرمایا تو گناہگار مروائی جا رہے ہیں تے میرا ماہی آنا تو انہیں سارے بچا کے لے جانے لے ہن میرا دل کردہ میں پیر باہو کو لے ترجمانہ کروا کے دے سنی ماں دا پتر اچھا بولے سبحان اللہ اور باندے سلطان نے فرمایا بے بسم اللہ اسم اللہ دا نوجوانوں میں جو پڑھیا میں ایک جملے چی سنا جاواں کہ اسی سارے کٹھے ہو کے توڑے علاقے دے تھانے دار کل جا کے کہیے کہ اسی معزز لوگ آیا ساڑھے آنکھیں ایک قاتل چھڑ دیو وہ چھوڑے گا اسی آنکھیں ساڑھے آنکھیں کا ڈاکو چھوڑ دیو چھوڑے گا نہیں نا ایدہ مطلب ایسی سارے رل کے تھانے دار تو ایک بندہ نہیں چھوڑا سکتے خودی معراج تو صدقے نہ جاواں جڑا رب تو سارے گناہگاری چھوڑا کے لے آیا ہے نال شفاعت سرور عالم چھوٹ سی عالم سارا ہو میں قربان تینا کی باہو جنہ ملیا نبی سارا بھائی اکرم حسان صاحب بھائی پرویز صاحب جنہیں تسی انصاری برادران تشریف فرماؤ کون ہیں دیوالی صلی اللہ علیہ وآلہ وسلم معراج ایک موجزہ ہے ایک موجزہ قرآن مجید میرے نبی دا سب تو بڑا موجزہ ہے عیسیٰ علیہ السلام دا امتی اپنے نبی دا کوئی موجزہ اج نہیں وکھا سکتا موسیٰ دا امتی اج کوئی اپنے نبی دا موجزہ نہیں وکھا سکتا پر مسلمانوں جدوں پوچھو گے نا اپنے کملی والے دا کوئی موجزہ وکھاؤ تے اسی قرآن وکھا دے
یہ قرآن میرے نبی دا موجزہ لا ریب کتاب ہر کتاب دے شروع دے ورکے تے پہلے ورکے تے لکھیا ہوندا ہے کہ اس کتاب دے وچ پڑھن والے نو کو غلطی ملے تے سانو اطلاع کر دے تاکہ اگلی مرتبہ جدو کتاب چھپے تے اسی وہ غلطی درست کر لئیے یعنی پہلے صفحے تے لکھیا ہوندا ہے کہ غلطی دی گنجائش ہے پر قرآن ایسا موجزہ ہے پہلے صفحے تے لکھے لا ریب فی کوئی غلطی دی گنجائش نہیں اس کتاب قرآن میرے نبی دا موجزہ قرآن پاک تو بس سب تو بڑا موجزہ معراج شریف ہے معراج شریف رسول کریم علیہ السلام نے اللہ نے موجزہ عطا کیتا اج تک عقل انسانی حیران ہے کہ نبی پاک بغیر دروازیاں دے آسمان جو کیویں گزر گئے حضرت امام فخر الدین رازی رحمت اللہ علیہ دے مرشد کامل آپ دے کل چند منکرین معراج آئے تے کہنے لگے گل عقل وچ نہیں آؤں کہ حضور معراج کرن کیویں گئے تے دروازے تو بغیر کیویں گزر گئے آپ نے فرمایا انج کرو مینوں مسجد دے وچ کمرے چ بند کر کے نا تے تالا لگا دیو لوگ تالا لگا دیتا تے بابا جی دیوار دے وچوں باہر نکل آئے کدے اندر جاندے نے کدے باہر جاندے نے کدے اندر جاندے نے کدے باہر جاندے نے تے نالے فرماندے نے اے موسیٰ دی گل نہیں حضور دی گل ہے اے تور دی گل نہیں بڑی دور دی گل ہے آقا تیری معراج کو کیا سمجھے فلسفی تو حد لا مکان سے بھی آگے گزر گیا آئیے گرامی قدر حضرات میں کہوں تھوڑا جا تذکرہ معراج سنا کے نا کہ معراج ہے کی کیوں یاد رکھو میرے نبی مسجد حرام تو مسجد اقصی چ گئے تھے حضور دی معراج نہیں اے مسجد اقصی دی معراج ہے میرے نبی نے مسجد اقصی چ نبیاں نو نماز پڑھائی تے اے میرے نبی دی معراج نہیں اے نبیاں دی معراج ہے بھائی نماز اجے آئی نہیں بابا جی نماز تے او دو ملی جدو حضور معراج کر کے واپس آئے تھے کہ 50 نمازاں لے جاؤ بھائی تے اجے تے نماز آئی نہیں تے آ جڑی مسجد اقصی چ کملی والے نبیاں نو پڑھا کے گئے نے او کیڑی نماز نماز تے اجے آئی نہیں آ کیڑی نماز میرے نبی پڑھا کے گئے اصل معاملہ ہے کہ میرے نبی نے فرمایا الصلاۃ معراج المومنین فرمایا نماز مومنہ دی معراج ہے تے نبیاں نال وڈا مومن کوئی نہیں فرمایا نبیو نماز تے اجے نہیں آئی پر صفاں سیدھیاں کرو میں تانوں جاندا ہی پڑھا جاواں کیوں میں معراج بعد وچ کراں گا نبیاں نو پہلے کرا کے جاواں تو پتہ چلیا کہ آج میرے نبی نے نبیاں نو نماز پڑھائی نا اے میرے نبی دی معراج نہیں اے نبیاں دی معراج ہے حضور آسمانہ تو گزرے تھے اے حضور دی معراج نہیں اے آسمانہ دی معراج ہے میرے آقا اگر جنت چ گئے اے جنت دی معراج ہے حضور دی معراج نہیں آقا کلیم علیہ السلام اگر سدرہ تے گئے اے سدرہ دی معراج ہے اے جبریل دی معراج ہے میرے آقا دی معراج نہیں حضور عرش تے گئے تے اے عرش دی معراج ہے میرے نبی دی معراج نہیں پھر کملی والے دی معراج کیے میرے آقا دی معراج اے وے کہ ثم دنا فتدلا فکان قاب قوسین او ادنا اللہ فرماندا میں تے میرا یار قریب ہوئے یا اللہ کنہ فرمایا میرے بھائی نے مینوں انج ویکھیا کہ ما زاغ البصر و ما طغى فرمایا نہ اکھ جھپکی تے نہ حد تو گزری ادب بھی رکھیا تے ٹک ٹکی لگا کے یار نو ویکھیا بھی یہ میں انشاءاللہ آگے جا کے عرض کروں گا اے حضور دی معراج ہے کونین دے والی فرماتے نے جدو میں سدرۃ المنتہا تو گزریا نا تے جبریل رک گئے اس تو پیچھے پیچھے حضور دی زمینی سفر سی نا بشریت دا سفر سی ہن نورانیت دا شروع ہو رہے کونین دے والی فرماتے نے جدو میں سدرۃ المنتہا تو گزریا تے جبریل رک گئے میرے کریم نے فرمایا جبریل اگے نہیں جانا عرض کیتی ماہیا اگے جاواں تے پر سڑ جاندے نے مجھے ایتھے صوفیاء نے ایک بڑی محبت دی بات لکھی فرماتے نے جبریل کہنا کہ حضور تواڈے نہ گیا تے پر سڑ جاندے نے فرمایا او جڑی جُتی چمڑے دی حضور نہ مکے تو ٹری ہو تے اجے تک نہیں سڑی تے جے تو کہنا سڑ جاواں گا انج کر یار دے قدمی لگ کے لنگ جا جڑا ماہی نہ لگے کدے سڑیا بعض اہل تصوف نے تے ایتھے تک کہہ دیتا کہ جبریل نے آکھیا کملی والے جے اگے گیا تے سڑ جاواں گا بعض اہل تصوف کے اندر کدے اوتھے ہوندے نا ابو بکر صدیق تے انہاں کہنا سی کملی والے نال لے جا پاویں ساڑ کے لے جا نال لے جا پاویں ساڑ کے لے جا اکو یار اللہ اکبر یا رسول اللہ
حق چاہیے ایکو یار ہزاراں ورگا اکھنا سی سونیا نال لے جا پاویں ساڑ کے لے جا کون ہے والی نے فرمایا جبریل تو میرے نال نہیں جانا جبریل کہنے لگا اے تو اگے جیڑی جو آئی اس جو دی ہوئی سو جانے اے تو اگے جیڑی جو آئی اس جو دی ہوئی سو جانے ایتھے آ کے میری حد مک گئی اگا جانے یا کو جانے ایتھے آ کے میری حد مک گئی اگر رب جانے یا کو جانے پاکستان تے انڈیا دے درمیان ایک بارڈر لائن ہے ایک باؤنڈری ہے ایک سرحد ہے ایک حد ہے او انتہا ہے رات دے ٹائم یا دن نو کوئی ادھر ادھر جاوے تے او گولی مار دیندے نے ادھر کوئی ادھر آون دی کوشش کرے تے ادھر والے گولی مار دیندے نے ہے نا کیوں کیونکہ ادھر والے ادھر نہیں جا سکتے ادھر والے ادھر نہیں آ سکتے باؤنڈری ہے حد ہے سرحد ہے او جڑی سدرۃ المنتہا ہے نا عند سدرۃ المنتہا عندہا جنت المأوا او جڑی جنت دے بالکل قریب ہے نا سدرہ او منتہا ہے منتہا مطلب باؤنڈری ہے سرحد ہے او حد ہے ادھروں اوپر والے کدے نیچے نہیں آئے تے نیچے والے کدے پامیں جبریل ہی ہوئے تسی سبحان اللہ گھر جا کے بولے او انتہا ہے او باؤنڈری ہے اوپر والے کدے نیچے نہیں آئے نیچے والے اس تو کدے اوپر نہیں گئے جبریل بھی اتھے ہی رک گیا کیونکہ میں آگے نہیں جا سکتا باؤنڈری ہے آگے سرحد آ گئی ہے کیونکہ اوپر والے نیچے والے ورگے نہیں تے نیچے والے اوپر والے ورگے نہیں پر کملی والے گئے بھی تے آئے بھی جاندیاں اینا دی حد توڑ گئے آندیاں اونا دی حد توڑ آئے جاندیاں اینا نو دس گئے تو اڈے چ میرے ورگا کوئی نہیں آندیاں اونا نو کہا ہے تو اڈے چ بھی میرے ورگا کوئی نہیں شب معراج میرا نبی کائنات دی ہر حد ہی توڑ گیا ہر حد میرے نبی نے معراج دی رات توڑ دیتی کائنات دی ہر حد مصطفیٰ نے توڑ دیتی کون ہے اندے والی جدو سدرۃ المنتہا تو تھوڑا آگے گئے نا اگر میں تو انہوں سدرہ دیاں الحمدللہ گلہ سناما ساری تقریر صرف سدرہ تے ہو جانی ہے مگر میں چکے تو انہوں واپسی تک لے کے جانا مجھے ایک گل سنائی نا دیواں پرید اے میں توڑے پنڈ آیا نا چک وچ 66 جیمبے تے میں جدو موٹر وے تو اتریا تے ملک وسیب صاحب ملک عارف صاحب ایک گھڑی لے کے موٹر وے تو اتھے پہنچ گیا اللہ انہاں دا بھلا کرے میں نو پہنچ جاندے لین واسطے ایک کہن لگے آسی صاحب اسی آئے ہیں تو انہوں لین واسطے کیونکہ تو انہوں پنڈ دے راہ دا نہیں پتا کہ نہیں پتا انہاں کہ سانو پتا ہے اسی لے جا مانگی میں کہ ٹھیک ہے ایدہ مطلب ہے کدھر جانا ہوئے تے راہ دا جنہوں پتا ہوئے انہوں نال لے کے جائی دے یا کسی کو رستہ پوچھی دے جدو کملی والے ٹورے نا سدرہ تو اگے تے جبریل آواز دے کے آکھیا اے لگے جاؤ گے حضور فرمایا جی میں لگا جاؤں گا تے مڑ کے کہنے لگا ایدوں اگلیاں راوان دا تے میں نو نہیں پتا میں نو 5 ارب تے 4 کروڑ سال گزر گئے تھے سدرہ تے رہندے ایدوں اگلیاں راوان دا تے میں نو نہیں پتا تے اگے تے راہ دسن والا بھی کوئی نہیں تو انہوں میں لے کے آیا تے کیویں جاؤ گے ہائے میرے نبی نے مڑ کے فرمایا جبریل میں لگا جاؤں گا اکھے کیویں جاؤ گے فرمایا اے راواں میرے لیے نمیاں کوئی نہیں ہے سارا کچھ محمد دے سامنے بڑھیا فرمایا سارا کچھ تے میرے سامنے بڑھے ہیں میں کوئی آجدہ اکھے کدوں دے ہو اکھے میں دے ہو دوں داواں ایک آہد سی دجا احمد سی
کل پسارا قلب نیا ایک آہد سی تجا احمد سی ایک کل پسارا قلب نیا یارا دیا گلا یار جان گئے یارا دیا گلا یار جان گئے آدم دے پیارا قلب نیا عظمت و شان معراج مصطفیٰ استاد محترم حافظ محمد عمران آسی چراہی صاحب سید پیر علی شاہ صاحب پیر علی شاہ صاحب حضرت علامہ مولانا عبداللطیف آصف صاحب لو جی یہ شیر میں بچپن چ پڑھیا سی محمد رفیق صاحب دی کتاب وچ بڑا چھوٹا جہا نا ایک انہاں دا میرے سودھار دے سن اچھا لو تواڈوں ہن مینوں انہاں دا کلام لے کے دینا پینا کہ تواڈے قریب ایک شاعر گزرے نے محمد رفیق ہاں یہ تو میں پڑھدا رہنا پڑھ دیواں مینوں بڑے پسند نے جی وہ کہندے نے اے رفیق تو تارے گندا ہی رو لگی والیں دی اکھ نہیں لگدی اے رفیق تو تارے گندا رو پردیس جنہاں دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے تے جس گھر دا مالک گھر نہ ہوئے اس گھر دے سارے ہی نہیں سوندے اے تواڈے قریب ہی نے پھر شاہد صاحب محمد رفیق صاحب وہ کہتے ہیں جڑا تسا شعر پڑھے نا ایک آہد سی دوجا احمد سی ایک کل پسارا کل بنیا یہ بھی وہ رفیق صاحب نے شعر لکھے تواڈے قریب ہی نے تو میں بچپن چو انہاں دے کلام پڑھدا ہوندا سو تے مینوں اچھا اللہ انہاں دے درجات دی بلندی کرے بہت کمال شاعر سن بڑا تصوف والا کلام لکھ دے سن معراج نو نے جو بیان کیتا کہندے نے اس رات دے تارے دس دے نے آج عرش سجایا جانا ہے غاراں وچ رومن والے نو مہمان بلایا جانا ہے اس رات دے تارے دس دینے صفا بن کے کھلونا نبیاں نے رام وال کے بہنا ولیاں نے محبوب دسارے عرشیاں نو دیدار کرایا جانا ہے اس رات دے تارے دس دینے بکیوں ٹرے پہ دوراہی جبریل تیرا پیدا ایک ماہی ایک سدرہ تیرے جانا ہے دوجا کول بلایا جانا ہے اس رات دے تارے دس دینے اج عرش سجایا جانا ہے غاراں وچ رومن والے نو مہمان بلایا جانا ہے اس رات دے
وسدے نے شان معراج مصطفیٰ میرا اصلی بیان کر رہا نا ہوں تو پھر کرنے کملی والے ٹر پہ کملی والے جدو ٹرے نہ تھوڑی دور گئے تھے یقین کرو کہ میرے آقا علیہ السلام فرما دینے کہ اتھے براق بھی رک گئے حضور فرما دینے پھر اس تو اگے کا سبز رنگ دا تخت آیا جدہ نام سی رف رف او دی رفتار براق نل بھی تیز اعلیٰ حضرت فرما دینے رف رف تیرا فر فر گیا عجب بھی نہیں بولے سبحان اللہ رف رف تیرا فر فر گیا کون ہے والی فرماد نے ہزاراں سال دا سفر میں رف رف تے کیتا ایک مقام آیا اتھے رف رف بھی رک گیا نبی کریم فرماد نے پھر میں پیدل ہی ٹر پیا کئی ہزار سال دا سفر میں نور چکیتا حضور فرماد نے پھر اگے اندھیرا آ گیا کئی ہزار سال دا سفر میں اندھیرے چکیتا ایک ایک قدم تے حضور کئی ہزار سال دا سفر کر جاندے نبی کریم فرماد نے پھر ایک ایسا موقع آیا اتھے میرا دل گھبرا گیا فرماندری جدو میں گھبرایا تے اچانک ابو بکر صدیق دی آواز آئی تے آواز کی آئی کہ یا محمد فإن ربک یصلی آواز آئی کہ اے محمد ذرا ٹھہر جاؤ تو ہاڑا رب تو ہاڑے تے درود پہ بھیجدا ہے نبی کریم فرماندری میں نے حیرانگی ہوئی کہ ابو بکر تھے کتھے عرض کتی میں نے کعبہ قوسین دیا سیجا سجا کے بلائے تے ابو بکر نے میرے تو پہلے ہی بلا لئے اللہ فرما سونے آکے دی ضرورت تیرے پہلے آمان دے اکھیا پھر تھے ابو بکر کی تھے اکھیا سونے تیرے دل چے گھبراہٹ ہوئی نہ تے سانو پتا تینو تسکین اپنے یار صدیق نہ لے مل دیئے اللہ فرمایا میں اس ویلے ایک فرشتہ پیدا کیتا جڑا صدیق دی آواز وچ انہیں صدیق دی آواز وچ تانوں آکھیا تے تواڈے دل نوں سکون ہو گیا ایدا مطلب ہے پاویں مکہ ہوے پاویں مدینہ ہوے پاویں غار ہوے پاویں ہجرت ہوے پاویں شام ہوے پاویں اندھیرا ہوے رات ہوے دن ہوے غار ہوے مزار ہوے عرش ہوے کملی والے نوں سکون اپنے یار صدیق نال ملدا ہے صدیق نال ملدا ہے تے آواز کی آئی کہ یا محمد فإن ربک یصلی اے تسی پڑھے لکھے نوجوان بیٹھی ہو مہمانہ دیاں کچھ قسمہ ہو دیاں نے حسان صاحب دروازہ کھڑکے تے نوکر نو یا بچے نو بھیجی دے کہ بار پتہ کرو کون ہے وہ آکے کہندہ او فلاں بندہ ہے انہوں نہ ملن نو دل کرے کہ ایسے لوگ بھی ہوندے نے انسان دا نہیں ملن نو دل کردہ تے کہہ دے جی او کھو گھر کوئی نہیں تو بچہ بھی بار جا کے کہندہ ابو کہندے نے میں گھر کوئی نہیں ہے نا کچھ مہمان انج دے بھی ہوندے نے ڈور بیل دیون یا دروازہ کھڑکاون پتہ لگے فنا آیا تے انہوں باہر آ کے نا دروازے چ مل کے دا کم کر دیتا ہے انہوں دروازے چ بھیج دیتا ہے کچھ مہمان ایسے ہوندے نے کہ دروازہ کھڑکاون پتہ لگے تے اکیدہ ڈرائنگ روم وچ بٹھاؤ چائے پانی کھانا شانا کھلاؤ تے انہاں نو ڈرائنگ روم وچ ملی دے کچھ مہمان ایسے بھی ہوندے نے بیل دیون دروازہ کھڑکاون پتہ لگے فلاں آیا تے باہر آ کے انہوں آکھیدہ جی تسی کیوں دروازہ کھڑکائے تو سب بیل کیوں دیتی ہے تسی آ جایا کرو ایک گھر تو اڈا ہی ہے کلی تو اڈی ہے جلی تو اڈی ہے پر کچھ مہمان انج دے بھی ہوندے نے او آپ نہیں ہوندے انہاں کول جا کے ٹائم لئی دے پھر انہاں نو آکھے دا جدو تساں تشریف لے ہونی ہے نا تساں آپ نہیں ہونا اسی گڈی بھیجاں گے ڈرائیور بھی ساڈا ہوے گا اسی لے کے بھی جاواں گے تے چھڑ کے بھی جاواں گے اللہ فرمایا میرا ماہی آ رہا ہے براق سواری بھی ساڑی ہوئے گی ٹائم آسان لے لیا ہے جبریل خادم بن کے نال جاوے گا 70,000 فرشتیاں دی برات نال جاوے گی اسی لے کے بھی آواں گے تے چھڑ کے بھی آواں گے یہ پروٹوکول ہے تیرے تے میرے ماہی دا کونین دے والی فرماد نے جدو اس مقام تھا اچھا میں ایک گل تنم پر لطف سنا دے وہاں نبی پاک فرماد نے پہلے میں گھبرایا پر جدو صدیق دی آواز آئی تے میں حیران ہویا یاد رکھیو گھبراہٹ دل چوں دیئے تے انسان جڑی حیرت تے حیرانگی ہوندی ہے نا او عقل چوں دیئے او دماغ چوں دیئے نبی پاک فرماد نے پہلے میں گھبرایا تے پھر میں حیران ہویا آج جڑا لوگ کہندے نے کہ نبی پاک نو معراج خواب چی ہوئی سی حضور جسم لے کے نہیں سن گئے میرے نبی نے دسیا میں اتھے گھبرایا بھی ساں تے میں نو حیرانگی بھی ہوئی میرے نبی نے دسیا میں دل بھی لے کے گیا ساں تے دماغ بھی لے کے گیا ساں بھئی میں تو انہوں آکھاں کہ راتی میں امریکہ تقریر کی تھی حیران تے ہوئے ہو نا
تو خیال آیا کہ آسی صاحب راتی امریکہ تے ایتھے ہن کیویں؟ میں چند مہینے پہلے امریکہ گیا تے میں اتھو گیا قطر تے قطر تو امریکہ نیو یارک رہ کے اتھو میں واپس پلٹیا تے میں سعودیہ مدینہ شریف آیا، مدینہ شریف تو واپس پاکستان میں تقریباً جاندیا بھی کوئی 24-25-26 گھنٹے لگے، واپس آیا تے پھر بھی میں کوئی اتنے گھنٹے لگ گئے۔ یہ مطلب ہے کہ بندہ اتنی جلدی امریکہ جا کے آ نہیں سکتا، تسی حیران ہوئے، پر میں جو ہی آکھیا نا کہ میں تیرا تی خواب وچ گیا تھا تے تہاڈی حیرانگی ختم ہو گئی ہے نا۔ جے کملی والے کہندے میں راتی خواب وچ گیا سا تے او جڑے سویرے ابو جہل نے رولے پائے سن انہوں رولے پاون دی لوڑ کیڑی سی؟ اے ابو جہل دا رولا پیا دسدا ہے کہ گل خواب دی نہیں۔ بابا جی جے گل خواب دی ہوے تے رولا کھادا؟ جڑا ابو جہل نے میرے نبی دے آن تو بعد رولے پائے نہ مکے جے دا مطلب ہے گل خواب دی نہیں۔ کملی والے دسیا کہ میں جاگ کے گیا سا، میں جسم لے کے گیا، میں روح لے کے گیا، میں دل لے کے گیا، میں عقل تے دماغ نہ لے کے گیا۔ کون ہے دیوالی فرماتے ہیں جدو تھوڑا جا ہو رگے گیا نا تے پھر مینوں آوازاں آن لگ پیاں، آوازاں کملی والے فرماتے ہیں مینوں آواز آئی ادنو منی نیڑے آ جا، ادنو منی نیڑے آ جا، ادنو منی نیڑے آ جا۔ میرے آقا فرماتے ہیں میں اللہ دے مزید قریب گیا، مزید قریب گیا، پھر میں ہور اللہ دے قریب گیا، اتنا قریب گیا کہ اللہ نے قرآن جب اس قربت کا ذکر فرمایا، فرمایا ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى۔ ایک باری اٹھی جی سبحان اللہ کو میں تانوں لطف دی گل سنا ہن میں تانوں حضور دی معراج سنا لگا، میرے نبی دی معراج کی۔ اس تو پہلے میرے نبی عرش تے گئے۔ عرش کینوں کہندے نے؟ عرش کہندے نے تخت نو، تخت نو، تخت ہوندا بیٹھن واسطے، بیٹھدا اوے جڑا کھڑا ہو کے تھک جائے۔ اللہ نہ کھڑا ہوندا ہے، نہ تھکدا ہے، نہ بیٹھدا ہے۔ تے جے رب دا بیٹھن دا ارادہ ہی کوئی نہیں تے انہیں تخت کانوں بنایا؟ وَقَانَ عَرْشُهُ عَلَى الْمَاءِ اسْتَوَى عَلَى الْعَرْشِ۔ بھائی جے رب نے عرش بنایا تے تخت بنایا تے بیٹھن لی ہوندا تے رب تے بیٹھدا ہی نہیں، پھر انہیں کیوں بنایا؟ ہائے پر اے تے جدو کملی والے شب معراج سنے جوڑے جا کے عرش تے بیٹھے نا، کائنات نو پھر پتہ لگا رب نو تے تخت دی لوڑ ہی کوئی نہیں، انہیں تے ماہی لی بنایا سی کہ معراج دی راتی آویں ایتھے بیٹھ کے تے سارے جہاناں تے بادشاہی کرا جان۔ میرا دل کردہ ترجمہ میاں محمد بخش کو نہ کروا کے دے ماں بے مرشدہ چپ روے جدہ مرشد مولا علی ہو بندہ بولے سبحان اللہ۔ انہی اچھی بولو کہ فرشتے جھک کے بیکھن کتھے کملی والے دی معراج دا ذکر ہویا، کتھے سنیا سبحان اللہ یا خیر۔ عارف گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں سب نور اسے تے نور اس دا نور حضور اس نو سخت عرش دا ملے تے موسیٰ قریب گیا اللہ نے فرمایا ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى۔ بھائی ایتھے قرآن بھی خاموش ہے، حدیث بھی خاموش ہے، صوفیاء بھی خاموش نے، کسے کوئی گل نہیں دسی یہ دو اگے تے میں بھی نہیں کرنی، پر قرآن بھی سمجھا دیتا ہے، حضور بھی سمجھا دیتا ہے تے میں بھی سمجھا جانا ہے، پر میں گل بھی نہیں کرنی تے تو سا سمجھ نہیں بھی اوکے میں۔ اللہ نے فرمایا ثم دنا فتدلى، پھر وہ قریب ہوا، پھر اور قریب ہوا، کتنا قریب ہوا فکان قاب قوسین، فرمایا انج قریب ہوئے جو میں دو کمانہ ہو دیا نا۔
اے میرے وال سارے دیکھو کمان تیر کمان دیکھی نا کمان اس طرح ہوندی ہے ادھی گلائی کمان عرب دے دو قبیلے جدو صلح کردے سن تے دونوں قبائل دے جڑے سردار ہوندے سن نا او لوگاں دے سامنے اپنی اپنی اس طرح کر کے کمان نو ملا دیندے سن اے دا مطلب ہوندا سی انہاں دونوں قبیلیاں دی صلح ہو گئی تے لڑائی ختم ہو گئی ہن انہاں دے ہتھیار ایک جیسے نے اے تساں دیکھیا پاکستان دا تے سعودی عرب دا معاہدہ آیا تھوڑے دن پہلے کہ اج تو بعد دفاعی معاہدہ انہوں آکھیا کہ اج تو بعد جنہیں سعودیہ تے حملہ کیتا سمجھو پاکستان تے کیتا تے جنہیں پاکستان تے حملہ کیتا سمجھو سعودی عرب تے کیتا وہ دفاعی معاہدہ پاکستان تے سعودیہ دا ہو گیا عرب دے قبیلے بھی جدو دفاعی معاہدہ کر دے سن نا تے دونوں قبیلیاں دے سردار اس طرح اپنی کمان نو ملا کے لوگاں نو دس دے سن کہ ساڈا ہن ہوگی صلح ساڈا دفاعی معاہدہ ہو گیا اے دے تے حملہ میرے تے حملہ اے دی عزت میری عزت جڑا اے دا نہیں او میرا نہیں جڑا اے دا وے او اے دا وے تے جڑا اے دا ہے او اے دا ہے اللہ بھی فرمایا فکان قاب قوسین میں تے میرا یار انج ملے جویں دو کماناں ملدیاں نے فرمایا جڑا اے دا نہیں او میرا نہیں جڑا میرا نہیں او اے دا نہیں جو اے دا ہے او میرا ہے تے جو میرا ہے او سارا ہی اے دا ہے او سارا ہی ہے او سارا ہی ہے پر گل ایتھے بھی نہیں مکی گل ایتھے بھی پرویز صاحب نہیں مکی اللہ فرمایا فکان قاب قوسین اے تے سمجھ آوندی سی پر آ جڑا اگے فرمایا نا او ادنا اے نہیں سمجھ آئی اللہ فرماندا میں تے میرا یار انج ملے جویں دو کماناں ملدیاں او ادنا پھر اس سے آگے بھائی ہن اس سے آگے کی ہے اس سے آگے کی ہے اچھا ہور آسان کر دینا اے میرا کسی نو گلے ملن نو دل کرے تواڈا مینوں ملن نو دل کرے تے اسی پتہ کی کران گے تسی بولے نہیں تے میں سمجھا کے جانا اے اس طرح گلے ملیے نا تے مرد بھی انج کر دے انسان اے اس طرح کر دے نا سی او جنے اگو ملنا اونے بھی انج کرنا اے بھی کمان او بھی کمان فکان قاب قوسین او ادنا بس میں بولنا نہیں تسی سمجھ گئے فکان قاب قوسین او ادنا تے گلاں کی ہویاں ہائے اللہ فرمایا فاوحا الی عبدہ ما اوحا فرمایا اے میں نوجوانوں نو گل سنا مگر لگا لطف لیا جی فاوحا الی عبدہ ما اوحا یا اللہ تیری تے تیرے یار دیاں گلاں کی ہویاں اللہ فرمایا رب نے اپنے بندے نو وحی کیتی جو کیتی وحی لے کے تے جبریل آوندا تے جبریل تے بڑا تھلے رہ گئے آ کیڑی وحی ہے جڑی رب اوتھے پیا کردا ہے فرمایا فاوحا الی عبدہ ما اوحا وحی کیتی جو کیتی وحی کیتی جو کیتی وحی کیتی جو کیتی آسان کر کے سمجھاواں میں تے اکرم حسان صاحب اللہ کرے مدینے ٹر جائیے کٹھے بلکہ اسی سارے ٹر جائیے تے کٹھے ہی ٹر جائیے اتھے نبی پاک دی بارگاہ چ سلام کر کے نالی اسی جنت البقیع جائیے اہل بقیع سید کائنات دی بارگاہ سلام نیاز عرض کریے حضور دے یاراں نو ملیے راسی میدان احد جائیے پھر اتھے حضرت سید الشہداء امیر حمزہ پاک نو احد والے نو ملیے مسجد قبلتین چ 2 رکعت نماز نفل پڑھیے نالی مسجد فتح جائیے سارے مدینے دی زیارت کر کے جدو پاکستان آئیے نا تے انجی بندے بیٹھے ہون تے میں حسان صاحب نہ گل کرنی ہوے پر میں چاہواں تانوں نہ پتہ لگے تے میں حسان صاحب نو کہنا مدینے گئے ساں تے حسان صاحب او جدو میں آکھیا نا او تے اے سمجھ گئے کیونکہ میرے نال سن نا تے اے تو تیسرا بندہ اٹھ کے آکھے کہ آسی صاحب تساں حسان صاحب نو کی آکھے تے میں کہنا بھائی جے تینوں ہی دسنا ہوندا تے میں انج کیوں کرنی سی میں کھول کے گل کر دیندا او پھر پوچھے نہیں مینوں دسو کی گل کیتی تے میں تنگ آ کے کہنا کہ بھائی جو بھی کیتی ہے تینوں کی اللہ فرماندا فاوحا الی عبدہ ما اوحا یار نے وحی کیتی جو کیتی تانوں آئی میرا او بولو کنجوسو سبحان اللہ بولو خور اچھا بولو سبحان اللہ آئی میرے نبی دی میراج یار نے یار نو وحی کیتی جو کیتی او کائنات والے توانوں کی ایک راز دی گل سی یاراں دیاں گلاں یار جانا نا آدم تے پیارا کل بنے
بس ہن میں دو اگلیاں گلاں نہیں کرنیاں آؤ میرے نبی ٹرے تے 50 نمازاں دا تحفہ لے کے آئے 6ویں آسمان تے واپس آئے نا 7واں گزر کے 6ویں تے آئے تے موسیٰ بیٹھے آکھیا کی ملیا آکھیا 50 نمازاں آکھیا مینوں 2 ملیاں میری امت نے او نہ پڑھیاں یہ 50 کنے پڑھنیاں واپس جاؤ حضور واپس گئے اللہ 5 معاف کیتیاں پھر آئے پھر گئے پھر آئے پھر گئے 9 چکر لگائے ہر چکر چ رب نے 5 معاف کیتیاں مینوں سچی دسیو فیصلہ باد شہر چا کون والیو جیڑا رب ایک چکر چ 5 معاف کردا سکدا سی اور رب ایک چکر وچ 45 معاف نہیں سی کر سکدا انہیں 9 چکر کیوں لگوائے بھائی کام ایک چ بھی مک سکدا میں تواڈے گھر پروگرام تے آیا تے میں ہونے تھوڑی دیر بعد تقریر کر کے چلا جاواں مڑ واپس آواں تے میں آقا پرویز صاحب او میں دوبارہ آیا ہوں میری ویس کوٹ رہ گئی ان آکھنا ایلو لے جو میں تھوڑی دیر بعد پھر آواں او میری گھڑی رہ گئی تے پھر آکھن گے لو جی گھڑی بھی رہ گئی پھر میں تھوڑی دیر بعد او میری ٹوپی رہ گئی پھر دین گے جدو چوتھی واری میں آواں گا تے میں آکھاں گا جی او میری جُتی بھی رہ گئی تے نہ کہنا سی صاحب اکو واری لے جو ہنا ایدہ مطلب ہے جتنا مرضی معزز مہمان ہوئے جدو بار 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 آوے تے گھر والا اکھتا جاندے پر اپنے گھر میں صبح بھی آواں شام میں لے آواں رات 2 بجے آواں 3 بجے آواں 4 واری آواں 20 واری آواں کسے نہیں پوچھنا کتنے آئے ہو تے کتنے چلے ہو جڑا بار بار آ رہے نے تے جاندے آؤں دے پوچھدا کوئی نہیں ایدہ مطلب ہے اپنے گھر سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ ہونو بولو سبحان اللہ تو میں عرض کر رہا سا کہ جیڑا رب 9 چکرہ چ 45 معاف پیا کردا وہ رب ایک چکر چ 45 معاف نہیں تھی کر سکتا تے پھر رب نے 9 چکر ہی کیوں لگوائے سنو او جڑا 7ویں آسمان تے نبی بیٹھا ہے او میرے نبی نو واپس کیوں نہیں بھیج رہے آ جڑا 6ویں تے بیٹھا ہے یہ کیوں بھیج دے بھائی 7ویں تو بھی تو گزر کے آ رہے نا اور جڑا 7ویں آسمان تے نبی انہیں کیوں نہیں واپس بھیجیا ہر بار موسیٰ کیوں بھیج رہے جڑے 6ویں تے بیٹھے نے اصل معاملہ ایسی موسیٰ کلیم علیہ السلام کو دور تے گئے نو بلی اکھیا لمبی آرینی یا اللہ جلوہ بھی جاؤ جلوہ بھی جاؤ جلوہ بھی جاؤ اللہ نے فرمایا لم ترانی تو نہیں ویکھ سکدا عرض کی دیا لجمالی کون ویکھے گا اللہ نے فرمایا موسیٰ کوئے دور تو اٹھ 6ویں آسمان بھی آ جاؤ میرا کملی والا منو ویکھے گا میں 50 نمازاں دے کے بھیجا گا تم میرے وال بھیجدا رہی میں تیرے وال بھیجدا رہاں گا او مینوں ویکھدا رہے گا تو یا رسول اللہ میری ملت نوجوانوں 50 نمازاں دے کے بھیجیا تے جدو 5 رہ گئیاں تے حضور نو خیال آیا یا اللہ تے 50 سن تے ان 5 رہ گئیاں تے ثواب دا کی بنے گا اللہ فرمایا سونیا فکر نہ کری 50 دا صفر میں رکھ لیا 5 تسی لے جو غلاماں نو کیا جے 5 پڑھ کے بھیج دے رہے نسی صفر لگا کے 50 بنا کے رکھ دے سوا 50 دے دے مانگے یہ 5 پڑھ کے بھیج دے رہے بس میرے آقا آگے واپس آگے اگلی اگلا پھر کدے جدو حضور گلی چ نکلے نا تے کسے دے رون دی سسکیاں نال کو رو رہا آواز آئی حضور نے دائیں بھائی بیکھیا کون رو رہے ایک عورت نہ گٹھڑی رکھی دیوار نہ ٹیک لگا کے رو رہی حضور قریب جا کے فرمایا بی بی کیوں رو رہی کہنے لگی مدینے دے کہ یہودی دی لونڈی تے نوکرانیاں کم نال مکے آیا میں نو نال لے کے آیا میرے پیکیاں دا گاؤں قریب بچیاں نو ملن ایک چھٹی لے کے گئی 3 چھٹیاں کر رہی بخار بڑھے ڈر دی گھر نہیں جاندی مالک نے بڑا مارنے میرے وال ویکھے حضور نے گٹھڑی چکے نہ سر تے رکھی تے فرمایا اٹھ بی بی آ میں تیری سفارش کر رہا ہوں اد کل اٹھے ہی نہ جائے بخار دی شدت کملی دا کونا پکڑا کے فرمایا لے پھڑ جنہوں آسر محمد دے مل جان اٹھن تو روک ہی کوئی نہیں سکتا
ہن میرے آقا اگے اگے تے مائی پیچھے پیچھے گئی حضور نے جا کے دروازہ کھڑکایا یہودی نیند خمارے چ باہر آیا کہنے لگا محمد تینوں میں بڑی بار آکھیا میرے گھر نہ آیا کر میں تیرا کلمہ نہیں پڑھنا مسکرا کے فرمایا میں کلمہ پڑھان آیا ہی نہیں کہنے لگا کدھر آئے اس طرح کنڈ دے پیچھو دی نوکرانی سامنے کھڑا کر کے حضور نے فرمایا میں دی سفارش کرن آیا انہوں ماری نہ انہیں ایک واری گٹھڑی ایک واری حضور تے ایک واری لونڈی والی ویکھیا تے کہنے لگا محمد جھوٹ تو کدے بولیا نہیں مینوں سچ دسی کدے معراج کر کے تے نہیں آیا مسکرا کے فرمایا تینوں کی نے دسیا میں تے ابو بکر نوں نہیں دسیا میں تے ہن معراج کر کے آیا کہنے لگا کر کے آئے نہ فرمایا ہن کر کے آیا انہیں رولا پا دیتا کہنے لگا لوگوں دا کلمہ پڑھو سچا نبی لوگوں اے سچا نبی ہے لوگوں نے اگے کلمہ کیوں پڑھیا کہنے لگا کہ پاپا جی پڑھیا ہے آخری نبی دی نشانی آوے گی راتی بابا نال ملاقات کرے گا سویرے غلاماں دیاں کٹڑیاں چکیا راتی ملاقات ہوئے وزیر اعظم پاکستان تے بندے دی اڈی زمین تے نہیں لگ دی او دی ملاقات رب نال ہوئی او دی آجزی ویکھ سویرے اٹھ کے غلاماں دیاں گٹھڑیاں پہ چکا من تواضع للہ فقد رفعہ اللہ جڑا رب لے جنہ نیمہ ہو جے رب وہ نہیں اچھا کر دیندہ ہے او محمد ہی اونچائی پہ دس دیئے کہ محمد جنی آجزی کسے کیتی نہیں کہ جڑا جنہ نیمہ ہونا ہی اچھا او دے نال اچھا ہی کوئی نہیں یہ دا مطلب محمد نے جنی آجزی کیتی کسے کائنات جنی آجزی کیتی نہیں میری ملت دے نوجوانوں پھر حضور آئے تے رولے ہی پہ گئے ابو جال نے آکھیا ویکھو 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 اگے کہندے سن جبریل آوندا ہے ہن کہندے میں گیا ابو بکر نو پوچھیا تے آکھیا چلیا کنے آکھیا تیرے نبی نے تے ابو بکر کہن لگے میرے نبی آکھیا راتی رب کل گیا سا آکھیا ہن ویسے فیصلہ بادیو عشق تے صدیق ورگا نا صدیق یہ تے نہیں آکھیا ابو جال نو کہ دو گھڑیاں بیٹھ میں ذرا نبی نو پوچھا ماں تساں آکھیا بھی ہے کہ نہیں آکھیا میرے ماہی نے آکھیا حضور نے تے ای آکھیا نا میں راتی رب کل گیا سا ای تے میں من گیا ایدو ماہی اگلی گل کرے میں وہ بھی من گیا ابو جال نے ابو لہب نو کونی ماری تے کہنے لگا نو پوچھنا لیے ایدو اگی ہون کی رہ گیا کہنے لگے نبی کے اندر راتی رب کل گیا سا تو کہے ایدو اگلی گل کرنو بھی من گیا تے ایدو اگے کی رہ گیا مسکرا کے فرمایا چلیا کہ دیش کنیوں نہ کیتا میرے ماہی فرمایا راتی میں رب کل گیا سا ایتے میں من گیا کدے کملی والا آکھے نا راتی رب منوں ملن آیا سی میں یہ بھی من بیٹھا واہ صدیق تیری عظمت و صدقے سونے ہاں آکھیا میرا یار آکھے راتی رب منوں ملن آیا سی میں یہ بھی من گیا ابو جال کولو تے سکون ہی نہ ملے ایک ایک گھر جاندہ ویکھو ویکھو کی کہندے نے راتی رب کل گیا سا راتی مسجد اقصا گیا سا ایتے ملک شام کدے گئی نہیں سارے مکیانوں نے کٹھا کر لیا کملی والے بلا لے بیچے کہنے لگا اے مسجد اقصا گئے سن انہوں نے پوچھو کہ مسجد اقصا دیاں کھڑکیاں کنیاں تے دروازے کھڑکیاں کنیاں تے دروازے کنے تسی اپنے گھر روز آندے جاندے ہو بنایا بھی تسا میں ایتھے تانوں یکدم پوچھا تواڈے دروازے کنے کھڑکیاں کنے تواڈے کول نہیں دسیا جانا کیونکہ بنائے بھی آپ نے روز آندے جاندے پر کدے توجہ نہیں کیتی اے بندہ روزانہ مسجد چ نماز پڑھ جاندا پر یاد نہیں مسجد دی کھڑکیاں کنیاں تے دروازے کنے مثال دے طور تے میں تواڈے چوں کسے نوں آکھاں یار بازار جا تے میرے واسطے سرخ رنگ دا کپڑا خرید کے لیا وہ خرید کے واپس لے آوے تے انہوں پوچھئے بازار چ ہور کیڑے کیڑے کلر دے کپڑے سن وہ کہے گا میں نے یاد میں تے سرخ ہی ڈھونڈدا رہا کیونکہ وہ دی توجہ سرخ وال سی باقی انہیں ویکھے ہی نہیں ویکھے ہیں پر توجہ نہیں ایک غافل تے جاہل دا فرق ہوندا ہے غافل اور ہوندا ہے جاہل اور ہوندا ہے ابو جال کہنے لگا محمد نو توجہ میرے بات رکھو ابو جال کہنے لگا محمد نو پوچھو مسجد اقصا دیاں کھڑکیاں کنیاں تے دروازے کنے حضور دی ہن توجہ نہیں سی انج کر کے نا میرے نبی آسمان وال ویکھے اللہ فرمائے جبریل جی مولا فرما مسجد اقصا اٹھا یا اللہ کی کرا فرما میرے یار دے سامنے لے جا
جبریل نے انج کر کے مسجد اقصی اٹھائی تے حضور دیاں نگاہاں دے سامنے کر دیتی. میرے نبی دروازے تے کھڑکیاں گر کے دسے تے ابو جہل دے سر چ کھے پہ گئی. او فیصل آبادیو پتہ چلیا تو ہاڈی تے میری توجہ کسی چیز تو ہٹ جائے سانو چل کے او دے کول جانا پیندا ہے, پر جدے تو محمد دی توجہ ہٹ جائے انہوں چل کے محمد کول انہوں ٹر کے محمد کول ہونا پیندا. اچھا او بھی سنا دو. آمین. جن میں شعر بھی بڑے ہوندے نے, قرآن دا میں حافظ ہاں, او میں الحمدللہ سارا ہوندہ ہے. حدیثاں جنیاں کو حضور دے جوڑے اندر صدقہ میں سنا دے وہاں, پر میرا دل ہے کہ میں تو انہوں نے جڑا لطف بنے ہیں نا. پرویز صاحب ابو جال سویر اٹھ کے میرے نبی نو تے سارے مکیاں نو کٹھا کر لیا, انہوں کہنے لگا محمد کہندے نے میں راتی گیا ساں, انہوں پوچھو کہ 3 قافلے میرے مکے والا آ رہے نے تجارت دے قافلے, انہوں پوچھو قافلے کتھے پہنچے نے. حضور نے فرمایا ایک مقام روح ہاتھے پہنچے آئے. حضور نے فرمایا جدو میرا براق خود کل گزریا تو انہوں دا اونٹ ڈر گیا, وہ جڑا اونٹ تے بیٹھا سی وہ ڈگ پیا, وہ دے بازو دی ہڈی ٹوٹ گئی, وہ اون تے پوچھ لیا جے. فرمایا دوسرا جڑا انہوں دا قافلہ وہ دے کلو میں گزریا تے میں کہا السلام علیکم, انہوں چک بول کے کہنے لگا آواز دے محمد دیئے. فرمایا تیسرا قافلہ میں فلاں مقام تے ملیا. ابو جہل دے پھر پریشان ہو گیا, انہیں کہا محمد نے پوچھو قافلے مکے کدوں آنے نے. بھائی میں رستے کتے بندے نہ ہوندہ ویکھاں تے میں آقا فلانی جب ویلے پہنچے گا او جے رک گیا. ابو جہل کہنے لگا محمد نے پوچھو قافلے مکے کدوں پہنچن گے. میرے نبی نے فرمایا پہلا قافلہ اودو پہنچے گا جدو سورج غروب ہوندہ ہوئے گا, دوسرا ادھی رات ویلے پہنچے گا, تے تیسرا اودو جدو صبح سورج طلوع ہوندہ ہوئے گا. ابو جہل کہنے لگا آؤ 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 وکھیے, جدو مکے دے باہر آ کے کھلو گے, جدو شام ہوئی نا تے پہلا قافلہ آ گیا, ادھی رات ہوئی تے دوجہ بھی آ گیا, ہن تیسرا قافلہ رستے چ رک گیا. ادھر کافر پہاڑی دی چوٹی تے بہ گئے تے ادھر نبی پاک دے صحابہ بہ گئے. اے سورج پہ ویکھ دینے, او قافلہ پہ ویکھ دینے. نہ سورج پہ چڑھ دے تے نہ قافلہ پہ ہوندہ ہے. رات ہی لمبی ہو گئی, آج رات ہی نہ مکے, قافلہ رک گیا. اللہ فرمایا سورج تو بھی رک جا, قافلہ رک گیا. آج رات ہی نہ مکے, نوجوانوں جڑے ویلے قافلہ ٹریا, اللہ نے فرمایا سورج ٹر پے, اللہ نے فرمایا سورج ٹر پے, قافلہ ٹر پے آئی. نوجوانوں جڑا قافلہ مکے دے اندر داخل ہون لگا, کافرہ نعرہ ماریا, کہنے لگے او قافلہ آ گیا, ادھروں نعرہ بجیا, سورج چڑھ گیا. ادھر سورج طلوع ہو گیا, تیری معراج تو صدقے یا تیری معراج کہ تو لوح قلم تک پہنچا, میری معراج کہ میں تیرے قدم تک پہنچا. کائنات اے معراج کے حضور دے قدمین تک پہنچ جاوے. گرامی قدر حضرات, آقا تیری معراج کو کیا سمجھے فلسفی, تو حد لا مقام سے بھی آگے گزر گیا. ابن کونین دے والی دی معراج تے میں واپسی بھی سنا دیتی. بھائی جان کہہ رہے سن حضرت خواجہ ویسے کرنی دا ذکر تھوڑا سنایا جائے. تو ساں سبحان اللہ ہی نہیں آکھی تے میں کیویں سنا دے. ایک باری ہور اونچا بولو بولا سبحان اللہ. آج گلا خراب ہو جو لوگ پوچھن کی ہویا تے کی کملی والے دیاں شانہ بیان ہو دیا سن, میں سبحان اللہ کہتا رہا. اللہ اکبر, یا رسول اللہ, اچھا بیٹا یا
گرامی قدر حضرات، کونین دے والی صلی اللہ علیہ وسلم جدو ہجرت کر کے مدینہ طیبہ آئے، اثر دی نماز پڑھی تے مشرق والچیرہ کر کے اپنے سینے تو کپڑا ہٹا کے میرے نبی لمبے لمبے سانس لے۔ اگلے دن پھر تیسرے دن حضرت عمر فاروق نے عرض کی تھی، کملی والیا ادھر کیے، میرے آقا نے فرمایا انی لاجد نفس الرحمن من قبل الیمن، فرمایا ادھر مشرق چی یمن دا شہر ہے، تے یمن دا شہر چک محمد دا عاشق وصدا ہے۔ اے جڑا پاکستان ہے، اے مدینہ طیبہ تو مشرق والے۔ علامہ اقبال میرے سیال کوٹ دا کلندر لاہور دا درویش مصور پاکستان، علامہ محمد اقبال رحمت اللہ علیہ نے فرمایا سی کہ میرے عرب کو آئی ٹھنڈی ہوا جدھر سے، میرا وطن وہی ہے، میرا وطن وہی ہے۔ اقبال فرماتے نے وہ جڑی ہوا میرے نبی نو آئی سی نا ٹھنڈی، او میرے وطن پاکستان والوں ہی آئی سی۔ میرے آقا نے فرمایا انی لاجد نفس الرحمن من قبل الیمن، فرمایا آ جڑی مشرق والی سائیڈ اتھو میں نو عاشقاں والوں ٹھڈیاں ہواواں ہوندیاں نے۔ حضرت عمر فاروق نے عرض کی تھی، یا رسول اللہ کدھروں؟ میرے آقا نے فرمایا در میرا ایک دیوانہ وصل ہے۔ خیال آیا کملی والیا پتر تیرے پیچھے اساں قربان کیتے، مکہ چھڑ کے مدینے اسی آگئے، تن من دھن اساں بارے، او کڑے جڑا کدے آیا بھی نہیں تے مدینے بہ کے پیار کری جا رہے ہو۔ عرض کی تھی سونیا کون ہے؟ کالین والی نے فرمایا صحابہ دیاں راتاں جا کے گزر دیاں نے، او دے دن روزے چ گزرتے نے، اونٹ چار دا یار دی سنت ادا ہو جائے۔ عرض کی تھی کملی والے ہور نشانی کی ہے، فرمایا صحابہ نکے نکے بچیاں نو پتھر مار دینے، فرمایا جدو لوگ حسد نے روندا ہے، جدو لوگ روندے نے حسد آئے۔ عرض کی تھی سونے ہور نشانی کی ہے، فرمایا صحابہ دنیا دیاں گلیاں چن جاندا کوئی نہیں، آسمان دیاں گلیاں چ فرشتے گلائیوں دیاں کر لینے۔ عرض کی تھی کملی والیا ایڈا عاشق مدینے کیوں نہیں آندا؟ فرمایا دی ماں بڑی بیمار نبی نہیں ہے، میرے آنکھیں لکھے ماں دیاں خدمتاں پہ کردا ہے۔ عرض کی تھی سونے دا نام کی ہے، فرمایا دا نام خواجہ اویس کرنی ہے۔ کملی والے آؤ، او کدے مدینے نہیں آیا، تسی کدے یمن نہیں گئے، ایک ایک نشانی دل کے کیویں دس دے ہو۔ فرمایا آنے والی امت نو دسنا چاہنا، اے نہ سمجھے آج نبی نو ساڈا پتہ کوئی نہیں۔ فرمایا سچا عشق لے کے کائنات کسے نو کرج پہ جاؤ، مدینے خبر ہو جاندی ہے۔ کی تھی کملی والے عاشق دا نام کی ہے، فرمایا دا نام خواجہ اویس کرنی ہے۔ ادھر میرے آقا ذکر چھیڑ کے بیٹھے نے، ادھر خواجہ اویس کرنی شام نو دھرے آندے نے، نوجوانوں آکے ماں دے قدم پھڑ لیندے نے، عرض کردنے اماں اجازت تو میں نبی میں خواں، ماں قدمہ تو پھڑ کے سینے لا لیندی ہے، میں کہندی ہے میں نام جامی تیری ماں مر جائے گی، پترہ تیرے باج تیری ماں کلو نہیں دے آ جانا۔ نوجوانوں چپ کر کے ماں دی گل من لیندے نے، ایک رات روندے ماں دے قدم پھڑ لے۔ عرض کیتی اماں اج مدینے نہ گیا کلیجہ پھٹ جائے گا، ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے، عمر ہر ویلے یار دیاں گلاں سن دینے، عثمان تے علی ہر ویلے یار دے کول بیٹھے نے۔ عرض کیتی اماں اجازت دے نبی بے خواں، آکے تینوں بھی دساں گا، سارا جگ بچانے والے نے اپنا یار کنا سونا بنایا ہے۔ نوجوانوں ماں نے قدمہ دکھ کے سینے لا لیا، ماں کہنے لگی رونا جاؤ نبی بے خواں، پیراں دا ویلا دے نہیں آؤ، دوڑتا جاویں دوڑ گیاویں، خواجہ ویسے کرنی ماں دے قدم چم کے روئی جا رہے۔ ادھر جڑ ویلے خواجہ ویسے کرنی ٹرن لگے، ادھر مایا مدینے فرما دیان، نبی کریم حجرے جو باہر نکل گئے، دروازے جو جا کے فرمایا آشا میرا جو مہمان آوے گا، وہ آوے ان جان نہ دے،
او مینوں ویکھن یار نبی نوں ویکھنا اما آجا فرما دیا میرے آقا اپنے حجرے چوں نکل گئے ادھر خواجہ ویسے کرنی دوڑتے مدینے والے آ رہے دوڑ دوڑ کے پیروں وچ چھلے پے گئے مٹدی کھل دا لباس پٹیا بالا وچ دھوڑ پے گئی مدینے دیاں دیواراں نظری آئیاں خواجہ اویس دیاں چیخاں نکل گئیاں ٹرے ٹرے نبی دے حجرے دے باہر آئے بڑے ادب دے نال دروازہ کھڑکایا اما آجا فرما دیا کون ہے رو کے کہنے لگے کچھ ہون تے دسا کون ہے ساری ہستیاں میں مٹایا اما آجا فرما دیا میں کتوں آیا عرض کی تھی اما جی اما جو نبی دا اویس آیا ذرا نبی کریم نو بار بھیجیا جے مدید کرنے آیا اما آجا فرما دیا بے آنے والے آؤ دے کملی والے گھر کوئی نہیں خواجہ ویس چیخ مار کے رونے لگے پہ عرض کی تھی اللہ ساری زندگی انہی کام کرتا رہے آؤں جمع گواہی بیخ گیا وگاؤں آج میری حاضری کیوں نہیں قبول آئی اما آجا فرمان لگی مسئلے نبی کے بے جاؤ تھوڑی دیر انہی کر نبی بھی آ جاتے ہیں عرض کی تھی اما جی انہی کا کیوں ہیں انہا بے لئی کوئی نہیں پیچھے ماں بھئی انہی کا کر دی نوجوانوں عرض کر دینے اما جی ذرا پردے چی ہو جاؤ میں جانتی واریوں میرا ہی بیخ جاؤں جتنے میرا مہی وصلائی اما آجا فرما دیا ماں پردے چی ہو گئی اندر ہی کبھی کرنے والا والا آیا آکے دیواروں چم دے نکے نکیاں چیزاں چم کے روندہ فرما دیا دی حالت بے کہ نبی رونے لگ پئی اور روندہ روندہ بار نکلیا پروادے چی جا جنہیں مڑ کے بیٹھے آؤ کہنے لگا کملی والی آؤ میں بڑی دور تیرا دیوانہ بس دائی ملنے آیا سے تر چلے آؤ کچھ نہیں مانگدا کوئی عرض کر چلے آؤ جب قیامت دیا گایا بے اپنے عاشق دی گنتی کریں بچ میری گنتی کر لیا اما عائشہ فرما دیا نعرہ رسالت نعرہ حیدری فرما دیا روندہ ہی نکل گیا تھوڑی دیر بعد حضور حجرے چاہے میرے آقا نے حجرے چ نور وے کے فرمایا عائشہ کون آیا سی عرض کی تھی سونا تیرا کوئی اویس آیا سی فرما کیویں دا سی اکھیا بالا چ دور پیراں وچ چھالے اونٹ دی کھل دا پھٹیا لباس کوئی درویش سی سونیا کدھروں دور ہی آیا سی رو کے فرمایا وا آنے والے آپ ٹر گئے ہیں تے خوشبو محمد دے بیڑے چھڑ گئے ہیں فرمایا صحابہ دوڑو کہ میرا اویس ڈھونڈ کے لے آؤ صحابہ بڑا دوڑے مگر خواجہ ویسے کرنی مدینے دی جو چو باہر نکل گئے فیصل آباد والے ہو جے شام نہ پئی تے اویس مڑ گھر بھی آگے نبی نے ماں نے دروازہ کھلنے دی آواز سنی تھی اما کہنے لگی بھی اویس آگے دکھ نل بولے ہی نہ گیا اما کہنے لگی وے نبی وے خیاں رو کے ماں دے قدم چڑھ کے کہنے لگے اما لگ دے بوبی مر جانے اما کہنے لگی وے کی ہویا عرض کی تھی اما کملی والے گھر نہیں ملے نوجوان اما نے قدمہ جو پھڑ کے سینے لا لیا اما کہنے لگی رونا یہ تو ماں دا ایڈا فرما بردار ہے چپ کر ماں دعا دیں دیئے تے اویس ماں دی خدمتی کری جاؤ تے ماں دیاں دعا مانے سارا جگ نبی دیاں گلاں کرے گا نبی تیریاں گلاں کرے جاؤ ویسے پترہ جگ تیرا بجدیاں گلاں کر رہی ہو نبی تیریاں گلاں کرے گا سائنس سردار نے آکھیا سی کوئی کول رہ کے جادوگر آکھے تے کوئی یاد انہوں درجے لے جاندہ ادھو رہندہ ہی ککھ سردار سائیاں جدو اپنا ہی ککھ نہ رہ جاندہ گرامی قدر حضرات وہ سن جنہوں نے اپنا آپ ہی مصطفیٰ کریم تو مٹا دیتا انہوں نے ماں دی قدر کی تھی تے ماں دعا دیتی پتر جا سارا جگ تیرا بجدیہ گلہ کردہ نبی تیریاں گلہ کرے گا میں اج دی اس محفل دی نکاح ہوتے بانی محفل نو ہدیہ تبریک پیش کرنا اور مبارک بعد بھی پیش کرنا اور دعا گوہاں